ایہہ جی ویکھ سکدے او ککر دی صورتحال، کس طرح ککر جیہڑا اے وے اوہ پیا اے۔ اور اج جیہڑی اے نا اوہ پوہ دی تقریباً 3 تاریخ جیہڑی اے نا، باہر دی طرف میں آیا واں تے باہر جناب ایس قدر ٹھنڈ اے کہ کن جیہڑے نیں نا برف نال جم چکے نیں۔ لیکن ماشاءاللہ خوبصورت ایہہ آبی پرندے نیں۔ تے چل نا تہانوں دکھانے آں، دیکھ کے تے مینوں جیہڑا نا اوہ اگلی طرف دوڑ لان ڈئے۔ ایہہ جی ویکھ سکدے ماشاءاللہ بڑے پیارے، بڑے خوبصورت آبی پرندے جیہڑے جناب جنہاں نے بسیرا کیتا اے ایس خوبصورت چھپڑ دے وچ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ سجنو، پوہ دی اج جیہڑی اے نا 4 تاریخ ہو گئی اے تے ککر جیہڑا اے نا اوہ پینا شروع ہو گیا۔ تقریباً 10-15 دن توں ککر شدید پین ڈیا۔ تے اج دی ویڈیو دے وچ تہانوں میں دکھاواں گا ککر دی صورتحال کہ جیہڑا رات نوں اپنا ٹھنڈ پیندی اے نا، اوہ ایس قدر زیادہ ہوندی اے کہ اوہدے نال ککر جیہڑا اے نا، اوہ جم جاندا اے، جیہنوں برف کہیا جاندا اے۔ اوہ گھاس دے اپر یا باہر پرالی پئی اے، اوہدے اپر جیہڑا نا اوہ جم جاندا اے۔ تے ساڈے علاقیاں دے وچ وی اک طرح دی جیہڑی اے نا ایہہ برف باری ہوندی اے۔ تے تہانوں اپنی اج دی ویڈیو دے وچ دکھاواں گا اس ککر دے حوالے دے نال صورتحال۔ تے ککر جیہڑا پیندا نا، اوہ پوہ مانگھ دے دناں دے وچ پینا شروع ہوندا اے۔ تے نال دھند جیہڑی اے اوہ بڑی پیندی اے، کیونکہ ہجے تک ساڈے علاقے دے وچ بارش جیہڑی اے نا اوہ نہیں ہوئی، جیہدی وجہ دے نال دھند کوئی ایس قدر زیادہ نہیں پیندی۔ تے ایہہ ویکھ سکدے، ویسے ہلکی پھلکی دھند جیہڑی اے نا اوہ تہانوں سامنے نظر آن ڈئی اے۔ تے اگے چلنے آں جی اس طرف تے تہانوں دکھانے آں ککر دی صورتحال۔ پچھے ماشاءاللہ میرے نا ایہہ ساگ دی فصل لگی اے تے بڑا سوہنا دیسی ساگ اے۔ صبح ایتھوں اتاریا جاندا اے تے اتار کے جیہڑے نا زمیندار بھرا ایہہ لے کے جاندے نیں منڈی دی طرف، اوتھے ایہنوں اپنا سیل کردے نیں تے اپنا روزگار جیہڑا نا چلاندے نیں۔ ایس ٹاہلے دے اپر وی ہلکا ہلکا ککر جیہڑا نا ایہہ پیا تہانوں نظر آن ڈیا اپر۔ ایہہ جیہڑی اوس جمی ہوندی، ایہنوں ککر ہی کہیا جاندا وے۔ تے اگے چلنے، اگے تہانوں دکھانے آں جی۔ ایہہ جی ویکھ سکدے او ککر دی صورتحال، کس طرح ککر جیہڑا وے اوہ پیا اے۔ اور اج جیہڑی اے نا اوہ پوہ دی تقریباً 3 تاریخ جیہڑی اے نا اوہ ہو گئی اے۔ تے ایہہ ویکھ سکدے او ککر ہی ککر جیہڑا نا ایہہ جمع ہویا اے۔ ایہہ برف اے جیہڑی تہانوں نظر آ رہی اے نا۔ تے اپنے آپ نوں وی ککر توں بچاؤ، اپنے بچیاں نوں وی اینی شدید سردی توں جیہڑا نا محفوظ رکھو، کیونکہ ککر جیہڑا وے، ایہہ انسان دے جوڑ جیہڑے نیں، اوہناں نوں بڑا متاثر کر دیندا اے۔ اگر ٹھنڈ لگ جائے ککر دے وچ، پوہ دے دناں دے وچ، تے نمونیا دی شکایت جیہڑی اے نا، اوہ ہو جاندی اے۔ باہر دی طرف میں آیا واں تے باہر جناب ایس قدر ٹھنڈ اے کہ کن جیہڑے نیں نا برف نال جم چکے نیں۔ تے ایدھر ہی تہانوں دکھان لگا جی کس طرح جناب ٹھنڈ دے اثرات نیں۔ ایہہ جیہڑا اتے ایہہ ککر ہی جمیا اے۔ ایہہ تہانوں جیہڑا کلر نظر آن ڈیا نا ککر دا، سفید سفید، تے سورج ہلکا ہلکا نکلنا شروع ہو گیا۔ موسم جیہڑا نا اوہ ملیا جلیا کہ موسم جیہڑا جی اوہ بارش والا وی ہویا تے سورج دی وی آمد آمد جیہڑی اوہ ہو گئی اے، سورج وی نکلنا شروع ہو گیا۔ اوہ اگلی طرف جیہڑے نیں کجھ جانور نیں، نہیں، اوہ ساڈے کول ڈر گئے نیں۔ اوہ سامنے دو بھیڑیے ہن تے اوہ ڈر کے تے دوڑ گئے نیں۔ اوہ دیکھ سکدے جی، ایہہ بھیڑیے نیں، اوہ آپس چ لڑن ڈے پئے ہن۔ ایہناں کول بچنا وی جیہڑا اے نا، اوہ بڑا ضروری ہوندا اے۔ اگر بہتی بھلوانی کریے نا، تے ایہہ جناب بن ٹھن کے آ جاندے نیں فیر سدھے، تے فیر چھڈدے نہیں ہے کوئی وی۔ لو جی، پہلاں تہانوں دکھائی اے دوسری طرف ککر دی صورتحال۔ تے ہن میں لے کے تہانوں آ گیا جی اپنے چھپڑ دی طرف، تے ایتھے تہانوں قدرت دی جیہڑی خوبصورتی ہے نا، اوہ جی تہانوں دکھانے آں۔ ایدھر وی ویکھ سکدے ہو، ایہہ وی ککر جیہڑا نا، ایہہ تہانوں نظر آن ڈیا۔ ایہہ جیہڑا سامنے وے، ایہہ بوٹے دے اپر ایہہ ککر ہی ہے، ایہہ ککر جمیا جی۔ تے ایدھر وی اپنا ایس پاسے وی ککر۔ ایہہ جی میرے پنڈ دا پیارا سوہنا چھپڑ، قدرتی خوبصورتی جیہڑی اپنی ہر ویڈیو دے وچ تہانوں دکھائی دی ہے۔ تے ایہدے نال نال تہانوں دکھانے آں بڑے خوبصورت پرندے جیہڑے ایس چھپڑ دے ارد گرد جنہاں نے بسیرا کیتا ہے اور اوہ ساڈے چھپڑ نوں چار چن لاندے نیں۔ اینے کر ماشاءاللہ خوبصورت ایہہ آبی پرندے نیں۔ تے چل نا تہانوں دکھانے آں، دیکھ کے تے مینوں جیہڑا نا اوہ اگلی طرف دوڑ لان ڈئے نیں۔ ایہہ جی، ایہہ پرندے تہانوں قریب توں جا کے دکھانے آں۔ ایہہ جی ویکھ سکدے ہو ماشاءاللہ بڑے پیارے، بڑے خوبصورت آبی پرندے جیہڑے جناب جنہاں نے بسیرا کیتا ہے ایس خوبصورت چھپڑ دے اپر۔ تے ایتھے دن رات رہندے نیں ایہہ پرندے۔ تے پرندے جناب اپنے آپ نوں بڑا محفوظ سمجھدے نیں اور کوئی ایہناں نوں ایتھے جیہڑا نا تنگ نہیں کردا۔ اوہ سامنے ڈیرا جی۔ ایہہ سارے جنے وی پرندے نیں نا، ایہہ سارے دوسرے علاقے چوں ہجرت کر کے تے ایتھے آندے نیں، کیونکہ چھپڑ جیہڑا نا کافی بڑا ہے تے ایہناں نوں خوراک وی مچھی جیہڑی ہے اوہ کافی ملدی ہے۔ تے اس توں علاوہ ایہناں نوں کیڑا مکوڑا جیہڑا ہے نا ایتھوں وافر ملدا ہے، جیہدی وجہ دے نال ایہہ پرندے ایتھے بسیرا اپنا کردے نیں۔ میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، دیہاتی خوبصورتی لگے چنگی کہ قدرت نے دیہاتاں نوں کنہاں کنہاں چیزاں توں نوازیا ہے، تے ویڈیو نوں لائک کرنا نہیں بھلنا، پیارا جیہا کمنٹ کرنا نہیں بھلنا۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔